السلام علیکم. پیار محبت ذوق شوق نال پیغمبر علیہ السلام تے درود پاک. لوگوں نظر نہیں آنا ایک رب دے نام بجاؤ. لوگوں نظر نہیں آنا ایک رب دے نام بجاؤ. اس دا ثواب بے شک پہنچاؤ جسم جاؤ. اس دا ثواب بے شک پہنچاؤ جسم جاؤ. اس ملک بچ بے فائدہ نہ شور شرم جاؤ. اس ملک بچ بے فائدہ نہ شور شرم جاؤ. باہوش ہو کے سمجھو قرآن دے اشارے. مسئلہ توحید والا کرنا نسان گورے. مسئلہ توحید والا کرنا نسان گورے. توحید بن لوگوں ہونے نہیں گزارے. حاجت روا خدا ہے اس نو سزا پکارو. حاجت روا خدا ہے اس نو سزا پکارو. آنکھیے تہن بہادی علماء جل گئے. مسئلہ توحید والا شیخ القرآن تیرا ہو دے بلند ستارہ. شیخ القرآن تیرا ہو دے بلند ستارہ. حق سے باطل لگیتا ہے جہاں کے نظارہ. مسئلے کرندہ حق دے دے کھان والیا. بھول جانو ستارہ لان والے آئے. آیا غم آسیاں دے کھان والے آئے. جیو جیا شان والا آجا نہ کوئی آنا ہے. جیو جیا کنوں اشارہ نہ توڑیا. پتھرا تو کلمہ پڑھان والیا. پتھرا تو کلمہ پڑھان والیا. چپے چپے فیض نو کھلان والے آئے. آیا غم آسیاں دے کھان والیا. بھلیاں نو ستارہ لان والیا. شان ثابت چند درود پاک. اچھا چلو جی. ساری دنیا تو ہے دو نرالے. نصیبے جلے سنگ لگے. ساری دنیا تو ہے دو نرالے. نیلے منبر سنبھالے. نصیبے جلے سنگ لگے. آئی کونے نو مردی جواری. آئی کونے نو مردی جواری. آئی کونے نو مردی جواری. زلزلہ ہوئے بات لتے ساری. ساری دنیا سے کر گئے اجالے. نبی دے جلے سنگ رل گئے. میر جسمان سیدہ دمادے. میر جسمان سیدہ دمادے. توحیدی لشکر آیا. باطل دا تختا چالت حق سمجھا گیا. عدالت جائے لان ہویا. ہر شرک دائی تاج و تخت ختم نبوت. تاج و تخت ختم نبوت مولانا حسین علی الوانی. مولانا حسین علی الوانی. نعرہ تکبیر. ایک ماں بچلانا آیا. حسین علی نام صدایت نتا پا گیا.
گیا توحیدی لشکر پیر بخاری مشرق دیمت گئی ماری تھر چکرا گیا تکبیر پیر طریقہ سید عنایت اللہ شاہ صاحب بخاری شیخ القرآن مولانا غلام اللہ خان شیخ القرآن مولانا طاہر پنجبیری محدث کبیر مولانا قاضی شمس الدین صاحب اکابرین ارشاد التوحید و سنت اپن پیر دبچ طاہر نے ڈیرا لایا ہے پن پیر دبچ طاہر نے ڈیرا لایا ہے حق دا آباد گھر گھر بچ پہنچایا ہے جنت یہ بجان نشین ہے جنت یہ بجان نشین ہے اے حق دا فاضل امین قرآن سنا گیا توحیدی لشکر آیا قاتل دا تغتا چالت حق سمجھا گیا اور توحید دا جائے اعلان محمد امیر کتاب توحید دا جائے اعلان محمد امیر کتاب سر بوتے بچیا شرک نیرو نیر کتاب کر مشرک ہائے ہائے کر مشرک ہائے ہائے کوئی مینوان بچائے کہ کرے تھما گیا توحیدی لشکر آیا قاتل دا تختا شاید حق سمجھا گیا